رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ واصحابہ وازواجہ واولادہ واہل بیتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیبی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پوری محبت نال دو تین مرتبہ درود شریف پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا خاتم المعصومین اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریا شب اسرا کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نصرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ بار شکر کے پروردگار عالم نے پاکیزہ گھر دے اندر بر وقت حاضر ہو کے نماز عید دی ادائیگی دا اہتمام کرنے دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العزت اس حقیر ساری حاضری نو اپنی بارگاہ چے اپنی شان دے مطابق قبول و منظور فرمائے۔ تواڈے سامنے قرآن پاک فرقان حمید دے اندروں چھوٹی ساری تے مشہور و معروف صورت مکمل تلاوت کرنے دا شرف پایا۔ اللہ رب العزت نے فرمایا کہ انا آتیناک الکوثر، اے محبوب ہم نے تجھے خیر کثیر عطا فرمائی ہے، اپنے پیارے تے برگزیدہ پیغمبر تے رسول تے نبی تے تیرے میرے مدینے دے ماہی امام دے نا رب کریم کلام فرما رہے ہیں۔ اللہ رب العزت کہہ رہے ہیں کہ انا آتیناک الکوثر، اے محبوب بے شک ہم نے تجھے خیر کثیر عطا فرمائی ہے۔ تے فرمایا ہونی دے جواب اندر تو کی کرنا۔ اللہ پاک اپنے پیارے تے برگزیدہ پیغمبر نو رستہ دکھلا لگا، فرمایا فصلی لربک، اپنے رب دی نماز ادا کر، وانحر، اور اس کے راستے میں قربانی کر۔ اے والی ساری چیز رب کریم نے بیان کرنے تو بعد جڑا اینڈ دے اوپر جملہ دیتا بڑا ہی قابل غور تے قابل شان ہے، فرمایا ان شانئک هو الابتر، بے شک اے محبوب تیرے دشمن ہمیشہ بے نام و نشان رہیں گے، وہ کدی بھی سار نہیں اٹھا سکتے۔ تو نماز پڑھی آ تے قربانی کری آ۔ اچھا کچھ چیزاں زندگی دے اندر ایسیاں ہوندیاں نے کہ انسان کچھ لوگاں تو بغیر بھی وہ چیزاں طے کر سکتا ہے، لیکن آقا کریم علیہ الصلاۃ والسلام دا طیب صحن ہے تے حضور علیہ الصلاۃ والسلام عید الاضحیٰ والے دن نماز عید پڑھا کے اپنے صحن اندر آئے، سرکار نے اپنے بازو اوپر کیتے، آستین اس طرح کر کے اوپر کیتے تے حضور نے خود اپنے ید اللہ والے ہتھاں چے شورا پکڑیا تے اپنے جانور نو ذبح کرن لگے تے آقا کریم نے نا دائیں بائیں نظر گھما کے فرمایا میری لخت جگرہ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ فاطمہ کتھے؟ یا رسول اللہ وہ اندر ہے۔ حضور نے فرمایا لے کے آؤ۔ آقا کریم نے اپنی بیٹی نو قریب کھڑے کیتا، فرمایا بیٹی اے جانور میں اپنے نام تے قربان کر لگا، لیکن اے جڑا دوسرا جانور ہے میں اپنی امت دے نام تے قربان کر لگا۔ میری امت دی اندر بیٹی تو بھی شامل ہاں،
اپنے جانور نو ذبح ہوندے وقت قریب کھڑے ہو کے اپنے ساردیاں اکھاں دے نال دیکھ. اس کے اندر بہت بڑا پیغام ہے. فقہائے کرام فرماندے نا یہ جڑے والدین کہندے نے او بچیو پراں چلے جاؤ, چھپ جاؤ, اندروں نہیں نکلنا, یہ جانور ذبح ہو لگا ہے, اس نے ڈرنا ہے. حکم شریعت کی ہے دودھ پیندا بچہ ہوئے نا ماں سینے لگا کے اس نو تے ذبح ہوندے جانور دے قریب لیا کے کھڑا کرے تاکہ بچہ اس نو ذبح ہوندے دیکھے تے او جڑی اسلام دی جوان مردگی یہ دلیری اس بچے دی گڈی دی اندر شامل ہو جاوے. یہ تے سنت رسول ہے. حضور بیٹی نو کھڑا کر رہے ہیں تے میں تو بیٹے نو چھپا چھپا کے رکھ رہے ہیں. پتہ کی وجہ ہے؟ اسی نماز پڑھی کوئی نہیں تے پھر قربانی دے اصول و آداب و ادینے کرینیاں دا کس طرح خبر ہوے گا؟ اس وجہ دے نال نہ سانو قربانی دے آداب دا پتہ ہے. وجہ یہ ہے کہ اگر اسی نماز پڑھنے واسطے اللہ کریم دے پاک گھر دے اندر آندے رہندے تے پھر چاروں نہ چار اڑتے اڑتے دو چار جملے تیرے میرے کان دے پردیاں نال بھی ٹکرا جاندے, تینوں مینوں بھی سمجھ آ جاندی کہ قربانی کتنی اہمیت دی حامل. ناراض نہ ہونا, میں نا ایک برادرانہ مشورہ دینا ہونا. میں کہنا کہ یار یہ 10 دن تسی بال کیوں نہیں درست کروا رہے؟ تے بڑی محبت نال جواب دیندے ہیں جی کہ سنت ہے. کدی سنت ہے جی؟ ابراہیم دی سنت ہے. میں کہا لکھاں سلام تے کروڑاں درود نبی دے جد آلہ تے تیرے میرے تے پیارے پیغمبر دے جد آلہ تے اللہ دے پیارے خلیل حضرت ابراہیم دی ساتھ اوپر کہ جنہ دی سنت اسی زندہ کرنے ہیں. لیکن یار تنہائی چ بیٹھ کے سوچیں کہ یہ 10 دن اپنی داڑھی مونچھا ناخن تے دیگر جسمانی بالاں نو نہ چھیڑنا سنت ابراہیم دی. تے ابراہیم دی سنت نو تے بڑے سونے انداز دے نال ادا کریے تے نماز پڑھنے تو بعد اپنی داڑھی استرے دے نال برابر کروا کے سنت محمدیہ دا جنازہ نکال کے باہر نکل کے پھر میں تو آکھیے میں مسلمان ہاں تے بات سجدی نہیں, سوٹیبل بات نہیں کہ ابراہیم دی سنت دے نال تے تو وفا کر گیا لیکن اپنے نبی دی سنت دا تو کی تمسکر بنا چھوڑیا, کی جنازہ سرے بازار نکال چھوڑیا. ناراض نہ ہونا, میں کدی کدی مشورہ دینا ہونا. میں کہنا اگر اللہ نے توفیق نہیں دے رہا تو داڑھی رکھنے تو قدرت نہیں پا رہا تے یار اس نو کم از کم حجام دی دکان تے بیٹھ کے اس تے پھٹے دے اوپر بیٹھ کے تے تو جدو استرے دے نال اتروانا نا پھر پتہ نہیں کس کس گندے نالے دی زینت جا کے بن جاندی. کاش کہ تیرے میرے اندر اتنا اس داڑھی دے بارے چ احترام پیدا ہو جاوے کہ اسی اس داڑھی دے بالاں دے تقدس نو پامال نہ کریے. کاش اتنا ہو جاوے. دیکھو نا علامہ اعظم چشتی علیہ رحمہ فرماتے بے نور بے چراغ جو محفل ہو پھونک دو, آسم بلا سے اپنی وہ ہستی ہی کیوں نہ ہو, جو چیز اس کی راہ میں حائل ہو پھونک دو. کہندا جڑی چیز آ رہی ہے نا شریعت دے درمیان تے تیرے درمیان, وہ خواہ تیری اپنی ذات ہی کیوں نہیں, تیلی لا آگ لا کے ساڑ دے, ضرورت نہیں اس دی. حضرت جنید بغدادی علیہ رحمہ سی نا تے آپ نو کسے کیا کہ حضور یہ جڑا تسی اتنا کمال دا تقوی لے کے گھوم دی ہو یہ کتوں سیکھیا؟ فرمایا میں ایک حجام کو لو سیکھیا. یہ بڑی بات ہوتی ہے. ویسے موضوع حضرت ابراہیم دا لیکن وقت اتنا نہیں کہ میں اس ٹاپک نو پورا لے کے چل سکا. تے آپ فرماندے نے کہ بس میں ایک دفعہ گیا سی ایک حجام دی دکان اندر تے میں نا اس تے لب ہلدے دیکھے. وہ کی کردا سی کہ لوگاں دی کٹنگ کردا چاہندا سی لیکن وہ تے لب ہلدے سی. کہندے کہ میں ذرا اپنی نظر ڈال کے نا ایک انسان دی عام نظر ہوندی ہے تے ایک ہوندی ہے نظر بینا. اقبال نے کہا سی نظر بینا بکر خدا سے طلب کہ آنکھ کا نور دل کا نور نہیں. او جڑی نظر بینا دل بینا دے ذریعے انسان دیکھتا ہے. وہ اقبال نے کہا سی جو ہے پردوں میں پنہا تو چشم بینا دیکھ لیتی ہے, زمانے کی طبیعت کا تقاضا دیکھ لیتی ہے. وہ نظر ڈالی نا تے دیکھا کہ او جڑا حجام ہے نا وہ عام حجام نہیں, ظاہری طور تے وہ کم کر رہی ہے لیکن وہ زیر لب اپنے پاک تے طیب رسول دی ذات دے اوپر درود پڑھ رہا. حضرت جنید بغدادی فرماندے نا کہ بس مینوں او دا عمل بڑا پسند آیا تے میں دل ہی دل چ ارادہ کر لیا کہ میں ایک لمحہ بھی نہیں گنوانا. یہ حجام ہو کے اگر درود پڑھ سکتا تو میں عالم ہو کے کیوں نہیں پڑھ سکتا. فرماندے طے کر لیا, قصد کر لیا
تے جدو انسان ارادہ کر لے نا اندروں تیرا ضمیر تینوں جھنجھوڑا دے دوے، تے میرا خیال ہے کہ کسی مفتی دا فتویٰ بھی اتنا کمال نہیں دکھا سکتا جتنا تیرے ضمیر دے فتوے دی آواز کمال دکھا سکتی۔ حضرت جنید بغدادی فرماندے نے کہ میں بیٹھ گیا اس دے سامنے، تے فرماندے نے کہ وہ نا میری کٹنگ کر کے فارغ ہویا تو ہن اس نے میریاں بواں درست کرنیاں سی، یعنی مونچھاں نو برابر کرنا سی، جیڑیاں منہ دی اندر داخل ہو رہی ہیں سی اس دی کٹنگ تے کرنی آ نا، یہ تے ہر مسلمان دے اوپر لازم ہے۔ ویسے حکم یہی ہے کہ پست کیتیاں جان، لیکن بعض لوگ بڑیاں رکھ دے نا، ٹھیک ہے پوچھ کے اگر استفسار کرنے تو بعد یہ جواب مل جائے کہ میں سنت عمر زندہ کر رہی ہوں تے لکھاں سلام اس نو، کیونکہ حضور نے فرمایا الصحابی کالنجوم، میرا ہر صحابی ستارے کی مانند ہے، تمامی صحابہ ستاروں کی مانند ہے، جو کسی ایک کی تقلید کرے گا جنت اس کا مقدر بن جائے گی۔ اگر وہ عمر دی تقلید کر کے بڑیاں مونچھا رکھ رہی ہے، حضرت عمر دیاں مونچھا بڑیاں سی، آپ فرماندے نا میں اپنی ذات واسطے نہیں رکھیاں، جدو کافر میرے حضور نو میلی اکھ دے نال دیکھ دے عمر اس طرح کر کے مونچھا درست کردا، انہاں دیاں ویسے ٹانگا کانپ جاندیاں نے، یہ سنت عمر ہے۔ حضرت جنید بغدادی فرماندے نا کہ اس نے اس طرح قریب کیتا تے میں درود پڑھ رہا سی، اکھاں میریاں بند سی، اس نے کہا کہ حضور یہ 2 لمحے ذرا اطمینان دے نال نہ اپنے لباں نو سکوت دو، اگر تسی سکوت نہیں دو گے تو تسی نہیں جان دے اس طرح، اس نو نہیں پتا کہ تسی کی پڑھ رہے ہو تے کی نہیں پڑھ رہے، اس نے چلنا تے اپنا کام تمام کر دینا۔ حضرت جنید بغدادی فرماندے اور تھوڑا سارا استقامت دا پہلو ہوئی، تھوڑا سارا ثابت قدمی، اتھے میں جبل استقامت بنیا، کہندے کہ میں ایک نظر ڈالی اس تے چہرے تے، میں کہا تو چلا اس طرح، اے ہونٹ رہندا تے رہ جائے، کٹدا تے کٹ جائے، میں جنید اپنے نبی دے درود پڑھنے نو ایک لمحے واسطے بھی نہیں روک سکتا۔ فرماندے نا بس او سی ایک سیڑھی کہ میں اس لمحے استقامت دا دامن تھامیا تے اللہ پاک نے مینوں تقوی دا مینار بنا چھوڑیا۔ اگر آج بھی ہو ابراہیم سا امام پیدا تو آپ کر سکتی ہے انداز گلستہ پیدا۔ بات ہو رہی سی کہ اللہ پاک نے سورت کوثر دے اندر جڑے پہلو اجاگر کیتے، انہاں چو ایک پہلو ہے کہ محبوب تو نماز پڑھ تے قربانی کر، پھر حضور نے نمازاں بھی پڑھیاں تے قربانیاں بھی کیتیاں۔ نمازاں اس طرح پڑھیاں کہ سیدہ عائشہ پاک فرماندیاں کہ حضور جدو رات نو قیام کرتے رہے نا تے مینوں اس طرح لگدا رہا ہے کہ سرکار دی روح مبارک پرواز کر چکی دیئے تے صرف حضور دا جسد خاکی کھڑا ہے، تے فرماندیاں پھر جدو سرکار سجدہ فرماندے رہے اتنا لمبا کہ گما گزرنا کہ واقعہ تنا عائشہ کی تے تیرا سر دا تاج دنیا تو پرواز تے نہیں کر چکیا، فرماندیاں میں پشت تے ہاتھ رکھنا، تے سرکار نے سلام پھیر کے کہنا کہ ابو بکر دی بیٹی کی گل لے آج دوران نماز پہ پشت تے ہاتھ رکھیا، یا رسول اللہ خیال آیا کہ تے روح کفس انصری تو پرواز تے نہیں کر گئی؟ فرمایا عائشہ میں اس رب نو راضی کر رہی ہاں جس نے میری امت دے نال بڑیاں ساریاں نعمتاں سونپنے دا وعدہ کیتا ہے، اس نو رب نو حضور نے نمازاں پڑھیاں، وہ تے میرے جیسے امتی بدماشیاں تے اتر آئے نا۔ وہ حفیظ جلندری علیہ الرحمٰن نے کیا سی کہ سرکشی نے کر دیے دھندلے نکوش بندگی، آؤ سجدے کرے پھر لوہے جبیں تازہ کرے۔ قصد کرو یار میں کدی کدی از راہ محبت پیغام محبت دینا کہ کاش جس طرح ساڑی عیدین دیاں نمازاں دے اندر لوگاں دا جمع غفیر ہوندا ہے، ایک واجب نماز ہے، واجب فرض عین نہیں، کاش کہ ساڑی فرض عین اس واجب دے مقابل آ جائے تے اسلام دا اصل حسن اجاگر ہو جائے تے ہر مسلمان ہونے تے رشک کرے تے جس بھی میدان چ جا کے کھڑا ہوئے تے انہوں دسن لگے شرم نہ آوے کہ میں رسول اللہ دا امتی ہاں، انہوں دسن لگے حیا نہ آوے۔ میرے حضور دے غلاموں آقا کریم علیہ السلام دے گھر دے اندر تسی میرے بیانات سن دے رہندے ہو، میں کئی مرتبہ دسیا کہ اکثر مقامات ایسے بھی آئے کہ 2 مہینہ حضور دے ہاں چولہا نہیں جلیا۔ سیدہ خدیجہ پاک ملکہ مکہ سی، حضور دے نکاح اندر آئیاں تے پھر چولہا جلیا تے ٹھیک نہیں جلیا تے پھر بھی ٹھیک، شکوہ نہیں کیتا، شکایت نہیں کیتی۔ اعظم چشتی نے ایک بڑا کمال دا جملہ دیتا سی، کہندا محبوباں اُتے جڑا نکتہ چینی کرن تو باز نہیں ہوندا، اصل منافق جانیے وہ جھوٹے پیار جتوندا۔
ہن سیدہ خدیجہ نے حضور نو اپنا محبوب تصور کر لیا، تسلیم کر لیا. تے واصف صاحب نے لکھیا کہ تسلیم کے بعد تحقیق گمراہی ہے، تے قبل از تسلیم تحقیق تیرا حق ہے. کہ جدو تو تسلیم نہیں کیتا تحقیق کر، تیرا حق ہے. ہن تسلیم کر لیا، ہن تحقیق کر رہے ہیں کہ امام ٹھیک بھی ہے کہ نہیں، دے پیچھے میری ہندی بھی ہے کہ نہیں. ہن تو گمراہی دا مرتکب ٹھہرنا پیا. امام اعظم دا فتویٰ ہے کہ اگر بندہ پیچھے کھلو کے تصور کرے کہ امام دا کرتا میرے کرتے نالوں ماڑا ہے تے میرا کرتا تگڑا ہے، تے امام صاحب فرماندے نا جا اپنی نماز توڑ کے گھر چلا جا، تیری تے نماز ہو ہی نہیں رہی، تیری ٹوٹ گئی. تو اللہ دے محبوب دے مصلے تے کھڑے ہونے والے وارث مصلا نو حقیر جانیا ہے. تے اس مقام دے اوپر آ کے سمجھنا کہ علامہ اعظم چشتی نے کتنی بڑی بات کی تھی کہ محبوباں اتے جڑا نکتہ چینی کرن تو باس نہیں ہوندا، اصل منافق جانیے جھوٹے پیار جت ہوندا. ایک ساڈے گھر دا ماحول ہے جی، ایک گھیو دے نال ہنڈی نہیں بندی، مینوں آئل چاہیدا. یہ تیرے میرے گھر دا ماحول ہے، تیری میری ماں بہن دی ڈیمانڈ اے وے کہ مینوں آئل چاہیدا. لیکن ایک ملکہ مکہ ہے، یہ او ملکہ مکہ ہے کہ رسول کریم غار حرا دے اندر آرام پہ کرتے نا. حضور نے لمبا قیام کیتا، بعد میں سرکار تھک گئی. آقا کریم علیہ السلام آرام فرما رہے نا. سیدہ خدیجہ گھروں کھانا لے کے نکل دیاں نا. جبریل امین حاضر خدمت نہ فوری طور تے اٹھ کے کھڑے ہوئے. آقا کریم نے سوال کیتا جبریل خیر تے ہے نا؟ یا رسول اللہ تواڈی زوجہ تے مسلمانہ دی روحانی امی اپنے گھروں تواڈے واسطے خورد و نوش تا سامان لے کے چل پیاں نا، تے جبریل تو کیوں سمل رہا ہے، سمٹ رہا ہے؟ یا رسول اللہ ایک عریضہ ہے. حضور نے فرمایا جبریل دس، بلا جھجک دس. یا رسول اللہ جدو ملکہ مکہ تواڈے کاشانہ نور دے اندر جلوہ فرما ہو جاننا تے ملکہ مکہ نو اللہ دا بھی سلام کہہ دینا تے جبریل دا بھی سلام کہہ دینا. یہ ایویں نہیں سلام آیا، ایک قربانی پیش کرنے تو بعد سلام آیا. قربانی کا دی کہ پہلا ملکہ مکہ ہے تے جدو در نبوت تی آئیاں تو سب کچھ راہ خدا چے ایثار کر دیتا، قربان کر دیتا. اسلام قربانی مانگدا ہے. قربانی اج بھی اگر مسلمان سلیل ہو رہی ہے تو صرف اس وجہ نال ہو رہی ہے کہ مسلمان دے اندر جذبہ قربانی نہیں رہا، غائب ہو گیا. یہ جڑی اسی قربانی کر رہے ہیں انا للہ و انا الیہ راجعون. الامان والحفیظ. میں یقین کرو کدی کدی تے سوچنے تے مجبور ہو جانا کہ واقعتاً یہ قربانی جی 6 لوگ سی 6 حصے ہو چکے دے 7واں نہیں مل رہا. پھر وہ خیال کر دینا محلے دے اندر فلاں بندہ وہ تگڑا وہ کول جاندے، چودھری صاحب جی تسی نا 7واں بندہ نہیں سانو مل رہا، حصہ نہیں شامل کر لین. کہندا جی میں آلریڈی 4 بکرے خرید چکیاں، چلو جے تسی کہندے ہو تو بچے بھی ضد کر رہے سی کہ تکے بنانے سی ہونا تو چلو میرا حصہ رکھ لو، گوشت ہی آ جائے گا، بچے بھی راضی ہو جان گے. شریعت تقاضا کرتی ہے کہ یار او جڑے 6 قربانی دی نیت لے کے 7ویں بندے کو لوگ گئے سی تو اس نے صرف اس وجہ دے نال حصہ شامل کر رہا کہ بچے ضد کر رہے سی. تے شریعت کہندی کہ 7ویں دی نیت قربانی دی نہیں گوشت دی ہے. اس نے نومینیٹ نہیں کیتا کہ میں قربانی اپنے نام دی دین لگا، باپ دے نام دی دین لگا، زوجہ دے نام دی دین لگا یا بیٹے دے نام دی دین لگا. اس نے تے خالص یہ نیت رکھ لی کہ بچے ضد کر رہے سی کہ ٹکے بنانے نا. تے شریعت یہ کہندی ہے کہ وہ جڑے 6 سی نا قربانی دی نیت والے انہاں دی بھی ضائع ہو گئے. اس وجہ دے نال جڑے قربانی کر دیو کرنے تو قبل یہ تمامی قواعد و ضوابط تے جتنے بھی مسائل نے ریلیٹڈ قربانی دے سارے سیکھیا کرو. کم از کم اتنے سارے مسائل سیکھیا کرو کہ بندہ پیسے بھی خرچ کرے تو قربانی ضائع نہ ہو. اتنا کرتے خیال ہونا چاہیے. پھر اگلا جڑا ضروری مسئلہ میں سمجھنا یہ بیان کرنے تو بعد میری گفتگو ختم کہ تسی آج محسوس کرنا کہ دروازیاں تے کچھ لوگاں نے آ جانا کہنا جی کہ وہ ساڈا جڑا چھوٹا بچہ نا وہ ذرا بڑا گوشت کھانا پسند نہیں کرتا، تواڈے چھلا تے ذرا ساڈا حصہ پہنچا دینا. شریعت اس نو پسند نہیں کرتی. شریعت کہندی ہے کہ مسلمان اس وقت تک کشکولے سوال دراز نہیں کر سکتا جس وقت تک وہ دے گھر ایک وقت دا بھی کھانا موجود ہے. اگر تیرے گھر دی اندر صبح دا ناشتہ اچھا خاصا سی
تے دوپہر دا ہجے فریج اندر پیا پھر شریعت تینوں اجازت نہیں دیندی کہ جا کے سوال دراز کرے. شریعت کہندی سمٹ جا. ہاں جڑا کر رہا قربانی انہوں خود احساس ہونا چاہیے کہ کس دے ہاں قربانی ہے تے کس دے ہاں نہیں. فون کر کے سانو لوگ مسئلہ پوچھتے ہیں جی علامہ صاحب محرم چے گوشت قربانی دا کھانا جائز ہے کہ نہیں جائز. میں کہا اگلے محرم چے بھی جائز ہے لیکن خیال کریا کر کہ محلے چے کوئی ایسا نہ رہ گیا ہوئے کہ جڑا ایک بوٹی نو ترس رہا ہوئے تو محرم تک سوچنا پیا کہ کھا سکنا کہ نہیں کھا سکتا. تھوڑا خیال ہونا چاہیے. ایک ہی ہے معاشرہ احساس نال بندہ, رشتے احساس نال بندے نے. اللہ رب العزت صحیح معنی چ اسلوب قربانی نو پورا کرنے دی توفیق عطا فرمائے. 2 رکعت نماز عید الاضحیٰ